دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے، دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے، نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے، نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے۔ اور کوئی یعقوب سے پوچھے کہ یوسف مل گئے کیسے، کوئی یعقوب سے پوچھے کہ یوسف مل گئے کیسے، یہ بچھڑوں کو ملاتا ہے محمد نام ایسا ہے، نگر اجڑے بساتا ہے محمد نام، اور انہی کے نام سے پائی فقیروں نے شہنشاہی، انہی کے نام سے پائی فقیروں نے شہنشاہی، خدا سے بھی ملاتا ہے محمد نام ایسا ہے، خدا سے بھی ملاتا ہے محمد نام ایسا ہے، نگر اجڑے بساتا ہے محمد نام، اور محبت کے کنول کھلتے ہیں ان کو یاد کرنے سے، محبت کے کنول کھلتے ہیں ان کو یاد کرنے سے، بڑی خوشبوئیں لاتا ہے محمد نام ایسا ہے، دلوں سے غم مٹاتا ہے محمد نام، اور مدد حاصل ہے مجھ کو آج بھی شاہ مدینہ کی، مدد حاصل ہے مجھ کو آج بھی شاہ مدینہ کی، میری بگڑی بناتا ہے محمد نام ایسا ہے، میری بگڑی بناتا ہے محمد نام ایسا ہے، دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے، نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے۔
نگر اجڑے بساتا ہے محمد نام اللہ رب العزت جل جلالہ وَأَمَّا نِوَالُهُ وَأَتَمَّ بُرْحَانُهُ وَآزَمَ اسمه دی حمد و ثنا اور نبی محترم نور مجسم شفیع معظم حامی بے کساں غم گسار زمان دستگیر جہاں والی کون مقام حبیب کبریا احمد مجتبہ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدس و مطہر دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد نہایت واجب الاحترام بزرگ و دوستو لائق صد عزت و تقریم محتشم سامعین حضرات و خواتین بحمد اللہ تعالی رب تعالی دے فضل اور توفیق نال ایک مرتبہ پھر میں اور تسی اپنی زندگی دے قیمتی لمحات بچوں ٹائم نکال کے جمعۃ المبارک ادا کرن لئی جامع مسجد بلال وچ جمع ہو کے اللہ رو دے پیارے حبیب دا ذکر سنن سنان دی سعادت حاصل کر رہے ہیں دعا ہے رب ذوالجلال میرا تواڈا ایتھے آنا جانا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ عالیہ وچ قبول فرمائے آج دے جمعۃ المبارک دے اندر جو کچھ بھی میں بیان کرنا چاہنا رب تعالی قرآن و حدیث دی روشنی اندر مینوں اور توانوں حق بولن دی حق سنن دی حق سمجھن دی اور پھر اوڑے تے حق تے عمل پیراؤں دی توفیق عطا فرمائی کافی خطبات جمعہ توں میں عقائد آل سنت دے حوالے نال نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات دے عظمت و شان دے حوالے نال معروضات عرض کر رہے ہیں آج دے جمعۃ المبارک دے اندر بھی عقائد آل سنت وچوں ایک عقیدے دے گفتگو کرن دی سعادت حاصل کرانگا بڑی محبت دے نال بڑی توجہ انہماک نال میری گفتگو نو سماعت فرمانا آج دے جمعۃ المبارک دے اندر میری گفتگو دا عنوان ہے وسیلہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم وسیلے دا مطلب لغوی معنی ادا تمام جتنے بھی لغت دے امام نے انہوں نے یہ لکھیا ہے کہ وسیلے دا مطلب یہ ہوتا ہے کہ کسے ذات دے ذریعے دوسری کسے ذات دا قرب حاصل کرنا کسے دے توسل نال کسے دے ذریعے نال کسے دا قرب حاصل کرنا انہوں وسیلہ آندے اور شرعی طور تے ایدہ معنی اے وے جڑا محدثین و مفسرین نے کیتا علماء نے لکھیا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ذریعے نال رب دا قرب حاصل کرنا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ذریعے حضور دے قرب دے ذریعے نبی پاک دے توسل نال رب دا قرب حاصل کرنا انہوں وسیلہ آنے اور ایدہ اے مطلب بالکل نہیں کہ جو کچھ لوگ اکثر غلط بیانی کر دینے کہ معاذ اللہ ساڑھا عقیدہ اے بے شاید کہ اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو معاذ اللہ خدا دے نال ملا دینے ہیں بالکل ساڑھا اے عقیدہ نہیں ساڑھا عقیدہ اے وے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم رب دے بندے نے رب دے رسول نے اور آخری نبی نے اور
اللہ دی بارگاہ جدو مصطفیٰ دا وسیلہ پائیے تے رب انج پاویں سنے پاویں نہ سنے جدو او دے یار دا وسیلہ پا دئیے تے اپنے یار دے وسیلے نہ رب ضرور دعاواں قبول فرما لے. اے ساڈا عقیدہ ہے اور اے انشاءاللہ آج پتہ چلے گا قرآن و حدیث تو کہ اے وسیلہ پانا نبی پاک دی ذات دا یا اولیاء دا یا رب دے پیاریاں دا وسیلہ پانا اے بدعت یا رسول اللہ دی بھی سنت ہے اور نبی دے غلاماں دی بھی سنت ہے. اے قرآن و حدیث آج انشاءاللہ پڑھاں گے تو پھر پتہ چلے گا کہ ساڈا عقیدہ کیسا. پہلی آیت مبارکہ جیڑی میں خطبے وچ پڑھی ہے رب تعالیٰ وسیلے دا حکم خود ایمان والیاں نو دے رہا ہے. 6واں سپارہ ہے سورہ مائدہ ہے آیت نمبر 35. رب تعالیٰ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والیو اللہ کولوں ڈریا کرو. ایمان والیو اللہ کولوں ڈریا کرو. وابتغوا الیہ الوسیلہ، اور اللہ دی بارگاہ کوئی وسیلہ تلاش کرو. اے ایمان والیو اللہ کولوں ڈرو اور او دی بارگاہ کوئی وسیلہ تلاش کرو. تمام مفسرین نو پڑھ کے دیکھو ایدے تو مطلب اے ہوئی ہے جیڑا وسیلہ اسی لینے کہ رب فرما رہا اگر میرے تک پہنچنا چاہندے ہو تے ڈائریکٹ رب کدے نہیں ملدا. اگر رب دی بارگاہ دا قرب لینا جے تے مصطفیٰ دی بارگاہ جا جاؤ یا مصطفیٰ دا وسیلہ باقے میری بارگاہ پہنچو گے یا میرے ولیاں دا وسیلہ پاک کے میری بارگاہ پہنچو گے. وسیلے دے نال رب دی بارگاہ ڈائریکٹ کوئی بھی رب نال رب دی بارگاہ مقرب نہیں ہو سکدا. رب دا قرب اودو ملے گا جدو درمیان وچ نبی دی ذات ہوے گی یا ولی دی ذات ہوے گی. تمام مفسرین نے لکھیا کہ اس وسیلے تو مراد وسیلہ مصطفیٰ ہے. رب فرما رہا میری بارگاہ آن واسطے میرے یار دا میرے نبیاں دا میرے ولیاں دا وسیلہ تلاش کرو. اور بعض مفسرین نے لکھیا کہ وابتغوا الیہ الوسیلہ، ایتھے وسیلے تو مراد کسے مرشد کامل دے ہتھاں وچ ہاتھ دے کے مرشد دی بیعت کرنا ایدے تو مراد ہے. یعنی کہ مرشد کامل دے ہاتھ وچ ہاتھ دینا ضروری ہے. مفسرین فرماندے نے وابتغوا الیہ الوسیلہ ایدے تو مراد ہے وے کسے پیر کامل دے ہاتھ وچ ہاتھ دبو. جدو پیر دے ہاتھ وچ ہاتھ دے کے پیر دا دامن پکڑ لبو گے اللہ والے دا کسے اللہ دے نیک دے برگزیدہ ولی دا دامن پھڑ لبو گے پھر رب دا قرب بھی حاصل ہو جائے گا. بلکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے خود وسیلہ پان دا حکم فرمایا، اپنی امت نو ترغیب دیتی. میرے آقا دی حدیث پاک صحیح بخاری شریف وچ بھی ہے اور صحیح مسلم شریف وچ بھی موجود ہے، متفقن علی حدیث. حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہما اس حدیث سے راوی فرما انہو سمع النبی صلی اللہ علیہ وسلم یقول اذا سمیتم المؤذن فقولوا مثل ما یقولوا. میرے نبی فرمایا اے میری امت اے میرے صحابہ جدو مؤذن اذان دیندہ ہے نماز واسطے جدو مؤذن اذان دیندہ ہے اے میری امت اے میرے صحابہ اے میرے غلاموں جدو مؤذن دی زبان تو تسی آزان دے کلمات سنو تے تسی بھی اذان سن کے تے او دا جواب اومیں ہی دبو جی میں مؤذن پڑھ دا پیا ہے. یعنی کہ اذان دا جواب او دے پیچھے پیچھے دبو. ثم صلو علیہ صلاةً، پھر میرے نبی فرمایا جدو اذان دا جواب دے چکو اذان ختم ہو چکے ثم صلو علیہ صلاةً، پھر میری ذات درود و سلام پڑھیا کرو.
پھر میری ذات تے درود و سلام پڑھیا کرو پڑھیا جاندہ ہے وہ اس حدیث تو ثابت ہے اور حدیث بھی صحیح ہے بخاری دے اندر بھی ہے مسلم دے اندر بھی ہے آندے نا اذان تو بعد درود و سلام پڑھنا کتھے لکھیا ہے اس حدیث وچ لکھیا ہے میرے نبی خود فرما رہے نے ثم صلو علیہ صلاۃ اذان سن کے تو پھر میری ذات تے درود و سلام پڑھیا کرو صلی اللہ علیہ بہا عشرہ جیڑا میری ذات تے درود و سلام ایک دفعہ پڑھ دائے میرا رب او دیتے 10 مرتبہ رحمتہ نازل فرماندہ ہے کچھ لوگ کچھ مؤذن حضرات اذان تو بعد پہلا دعا مانگتے ہیں اللہم رب هذه الدعوۃ التامہ پھر جیڑا درود پاک پڑھ دے یہ بھی ٹھیک ہے لیکن حدیث کے مطابق جیڑی حدیث پڑھے ہیں یہ مطابق طریقہ صحیح جیڑا ہے وہ نبی پاک دی جیڑا دسیا ہویا طریقہ ہے وہ اے وے کہ اذان پڑھ کے پہلا مصطفیٰ تے درود و سلام پڑھو تے پھر اللہم رب هذه الدعوۃ التامہ والی دعا یہ تو ثابت ہو گیا کہ اذان تو بعد درود و سلام پڑھنا آج دے بریلوی سنی دا عقیدہ نہیں بلکہ اے مصطفیٰ دی دسی ہوئی سنت ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذان سن کے تے میرے تے درود پڑھو پھر کی کرنا ثم صلی اللہ علیہ الوسیلہ پہلا میرے تے درود و سلام پڑھو تے پھر میرے واسطے رب کولوں وسیلہ منگو میرے واسطے رب کولوں وسیلہ منگو عرض کی تھی کملی وسیلے تو مراد و دعائے اللہم رب هذه الدعوۃ التامہ والصلاۃ القائمہ آت محمدا الوسیلہ میرے نبی فرمایا پہلا میرے تے درود و سلام پڑھو پھر میرے واسطے وسیلہ منگو رب کولوں صحابہ عرض کی تھی کملی والے آئے وسیلہ ہے کی یہ فرمایا فَإِنَّهَا مَنزِلَةٌ فِي الْجَنَّةِ فرمایا اے وسیلہ جنت دے اندر ایک مقام دا نائیں فَإِنَّهَا لَا تَنْبَغِي إِلَّا لِعَبْدٍ مِّنْ عِبَادِ اللَّهِ میرے نبی فرمایا او جڑا وسیلہ جنت وچ ایک مقام ہے نا او دے وچ ہور کوئی بھی رب دا بندہ نہیں جائے گا صرف ایک اللہ دا بندہ اس وسیلے دے مقام تے فائز ہوئے گا رب او مقام اپنے ایک بندے نو دوے گا کملی والیا او کون ہوئے گا جنہوں رب او مقام دوے گا فرمایا وَأَرْجُو أَنْ أَكُونَ أَنَا الْهُوَا میرے نبی فرمایا میں نو اپنے رب تے پورا یقین ہے او جیڑا وسیلے دا مقام جنت وچ ہوئے گا او ہور کسے دا نہیں او مقام رب تو آڈے نبی نو عطا فرمائے گا میرے نبی فرمایا جیڑا میرے واسطے یہ وسیلہ رب کولو منگے گا رب کولو سوال کرے گا وسیلے دا میرے واسطے حلت لہو شفاعتی یوم القیامہ میرے نبی فرماندے نے جیڑا اذان سن کے اذان دا جواب دے کے پھر میرے تے درود و سلام پڑھ کے پھر میرے واسطے وسیلے دی دعا کرے گا میرے نبی فرمایا میں اعلان کرنا قیامت والے دن او دی شفاعت میں مصطفیٰ کراں گا یعنی کہ پتہ چلیا کہ وسیلہ منگن دا حکم میرا نبی آپ دے رہے ہیں میرے نبی آپ اپنے غلامانوں ایک ترغیب دے رہے ہیں کہ اے میرے صحابہ میرے واسطے رب دی بارگاہ جو وسیلہ منگیا کرو عزیزان گرامی اے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسیا آؤ ذرا میں تو انہوں دساں میرا نبی دے اللہ ظاہری طور تے میرے نبی دی اللہ ولادت بھی نہیں سی ہوئی میرے نبی دا ظاہری میلاد شریف بھی نہیں سی ہویا میرے نبی اللہ دنیا تے ظاہری طور تے تشریف نہیں سن لے کے آئے کہ اس ویلے بھی لوگ جدو مشکل ہوندی سی رب دی بارگاہ مصطفیٰ دے وسیلے نال دعاواں کر دے سن اگر تسی سبحان اللہ کھو تو میں قرآن پڑھا اے گل میں نہیں پیا کردہ یا کسے مولوی دی نہیں پیا کردہ اے گل اللہ دے قرآن دی کرنا پیا میرے کریم آقا علیہ السلام دے غلاموں رب کائنات نے قرآن وچ فرمایا حضرت میرے آقا کریم دے دیوانے ہو تمام مفسرین نے بڑے بڑے اعلیٰ تو اعلیٰ مفسرین نے لکھے آئے
خیبر دے یہودی جدوں قبیلہ غطفان دے نال جنگ کردے نے لڑائی ہوندی ہے انہاں دی ہار جاندے نے انہاں نوں ہار ملدی ہے خیبر دے یہودی تورات شریف لے کے آ جاندے نے میدان جنگ دے اندر تورات رکھ دے نے تورات رکھ کے رب کولوں دعاواں کردے نے دعا منگدے نے اے اللہ تیری بارگاہ دے اندر تیرے اس آخری نبی محمد مصطفیٰ دا وسیلہ دے کے تیری بارگاہ چ دعا منگنے اللہ اپنے آخری نبی دا وسیلہ قبول فرما کے سانو اینا کافران تے فتح عطا فرما میرے آقا کریم دے دیوانیوں جدو میرے آقا دا وسیلہ پا کے او کافر جدو او یہودی جدو میرے نبی دا وسیلہ پا کے اللہ کولو دعاواں منگ دینے اللہ اپنے یار دا صدقہ یار دے وسیلے دی وجہ تو اونا دی دعا نو قبول کر کے کافران تے اونا یہودیانو اللہ فتح عطا فرماندا ہے پھر او ویلا آیا جدوں میرے نبی اس دنیا تے آئے میرے نبی نے اعلان نبوت فرمایا او یہودی جڑا نبی دے میلاد تو پہلا میرے نبی دا وسیلہ پا کے رب کولوں دعاواں منگ دے رے میرے نبی دا وسیلہ پاندے رے آج میرے نبی نے اعلان نبوت فرمایا اے یہودیاں نے میرے نبی دا انکار کر دیتا ہے میرے نبی نو منن تو انکار کر دیتا ہے پھر اللہ نے قرآن نازل فرمایا رب دا قرآن پہلا سپارہ سورہ بقرہ آیت نمبر 99 80 تے 99 آیت دا نمبر میرے اللہ نے ارشاد فرمایا وَلَمَّا جَاءَهُمْ كِتَابٌ مِّنْ عِنْدِ اللَّهِ مُصَدِّقٌ لِمَا مَعَهُمْ وَكَانُوا مِنْ قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُمْ ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين اللہ فرمایا سونیا اے یہودی تیرا وسیلہ پا کے میری بارگاہ چ دعاواں منگن والے اے لوگ جدوں اینا لوگاں دے کول اللہ دی طرفوں کتاب آئی جڑی تصدیق کرن والی ہے یعنی قرآن آیا اینا دیاں کتاباں دی تصدیق کرن والی ہے اس کتاب دی تصدیق کرن والی کتاب قرآن اس دنیا دے آئی جڑی اینا دیاں کتاباں یعنی تورات زبور انجیل اینا کتاباں دی تصدیق کرن لئی اللہ دا قرآن آیا رب نے فرمایا سونیا وَقَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا کملی والیا اے یہودی تیرے میلاد تو پہلا میری بارگاہ دے اندر تیرا وسیلہ دے کے تیرا وسیلہ پا کے میرے کولوں دعاواں منگ دینے تیرا وسیلہ انہاں دیاں دعاواں میں قبول کردہ رہا ماں اے دعاواں کیویں کر دینے میرے کریم نبی دے دیوانیوں امام وَقَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا اے دے تو مراد وسیلہ مصطفیٰ بڑے بڑے علماء بڑے بڑے مفسرین نے لکھیا بلکہ تفسیر کبیر اندر امام رازی نے لکھیا اے دے تو مراد وسیلہ مصطفیٰ امام ابن کثیر نے تفسیر ابن کثیر وچ لکھیا اے دے تو مراد وسیلہ مصطفیٰ امام بیضاوی نے لکھیا اے دے تو مراد وسیلہ مصطفیٰ تفسیر مدارک وچ موجود
دے تو مراد وسیلہ مصطفیٰ امام اسماعیل حقی تفسیر روح البیان وچ لکھیا دے تو مراد وسیلہ مصطفیٰ سید محمود علوسی بغدادی رحمت اللہ علیہ آپ نے تفسیر روح المعانی دے اندر لکھیا دے تو مراد وسیلہ مصطفیٰ اے سارا چھڑ کے وہابیاں دے امام قاضی شکانی نے فتح القدیر وچ لکھیا دے تو مراد وسیلہ مصطفیٰ بلکہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ آپ نے تفسیر مظہری وچ لکھیا دے تو مراد وسیلہ مصطفیٰ تفسیر ضیاء القرآن اندر موجود دے تو مراد وسیلہ مصطفیٰ تفسیر صراط الجنان جڑی دعوت اسلامی دے مکتبات العلمیہ تو چھپیے او دے وچ بھی لکھیا ہے دے تو مراد وسیلہ مصطفیٰ ہن میرے نبی دے غلاموں قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر او دعا دے لفظ لکھے نے او یہودی کنا لفظاں دے نال دعا کر دے نے قاضی ثناء اللہ پانی پتی تفسیر مظہری وچ لکھے آئے اے میرے سامنے تفسیر مظہری ہے دی جلد نمبر 1 پہ میرے کریم نبی دے غلاموں اس آیت تحت لکھ دینے اور دعا منگ دینے اللہم انصرنا علیہم بالنبی المبعوث فی آخر الزمان اللذی نجد صفتہ فی التورات وہ یہودی دعا منگ دینے عرض کر دینے مالک و مولا تیری بارگاہ چ دعا منگ دیا اس نبی مبعوث دے وسیلے نل سانو ساڑی مدد فرما اللہ اس نبی دے صدقے ساڑی مدد فرما کیڑا نبی جڑا آخری زمانے میں آئے گا اللہ زی نجدو صفاتہ فی التورات اے اللہ اس نبی آخر اس زمان دے وسیلے نل تیری مدد منگنے ماں تیرے کلوں فتح دی دعا منگنے ماں جس نبی دیاں شانہ تو تورات وچ بھی لکھیاں نے تورات وچ بھی اس نبی دیاں شانہ لکھیاں نے اس نبی دا صدقہ تیری بارگاہ چ دعا منگنیاں میرے آقا دا کلمہ پڑھن والیو علماء نے لکھے آئے اپنے کولوں گپ نہیں پیا ماردا علماء نے جو تفسیراں وچ لکھیا کتاباں وچ لکھیا او دے تحت گل کر رہا جدوں یہودی میرے نبی دے وسیلے نل دعا منگ دے نے اللہ یار دا صدقہ ہونا یہودیاں نو فتح دے دیندہ ہے او یہودی میرے نبی دی بارگاہ میرے نبی دا وسیلہ پا کے رب دی بارگاہ چ دعاواں منگن تے نبی دے میلاد تو پہلا دعا منگن مصطفیٰ دے وسیلے نل تے رب یار دے میلاد تو پہلا مصطفیٰ دے وسیلے نل انہاں دیاں دعاواں قبول کر کے انہاں یہودیاں نو کافراں تے فتح عطا فرماندا ہے پھر جدوں میرے نبی نے اعلان نبوت فرمایا انہاں یہودیاں نے میرے نبی دا انکار کیتا میرے نبی پاک دا کلمہ پڑھن تو جدوں انکار کیتا فلعنت اللہ علی الکافرین رب فرماندا ہے انہاں دے کفر تے لعنت ہوے جنہاں میرے نبی دا انکار کیتا پہلا اسے نبی دے وسیلے نال دعاواں منگدے رہے اج اسے نبی دا انکار کر رہے نے رب فرماندا ہے اے لوگو انہاں دے کفر تے لعنت ہوے اے نہیں فرمایا فلعنت اللہ علیہم انہاں یہودیاں تے لعنت ہوے بلکہ فرمایا فلعنت اللہ علی الکافرین انہاں کافراں تے انکار کرن والیاں تے جڑا وے لعنت ہوے کیوں رب نے اس واسطے ایتھے کافرین دا لفظ فرمایا او یار دا وسیلہ پا کے دعاواں منگدے رہے
مینوں وسیلے دا انکار نہیں، وسیلے والا انہاں دا عمل جڑا وے او برا نہیں لگا، اس واسطے لعنت نہیں کر رہا، بلکہ وسیلے والا عمل چنگا کر دے رہے نے، میں لعنت اس واسطے کر رہا میرے یار دا کلمہ پڑھن تو انکار پہ کر دینے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں، وہ کافر میرے نبی دا وسیلہ، یہودی میرے نبی دا وسیلہ پاندے رہے مصطفیٰ دے میلاد تو پہلا، تے رب مصطفیٰ دے میلاد دا صدقہ انہاں دی مدد بھی فرماندہ رہا، انہاں کافران دے فتح بھی عطا فرماندہ رہا۔ اسے واسطے بریلی دے تاجدار میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا ہو فاضل بریلوی رحمت اللہ علیہ حدیث دے تحت قرآن دی آیت دے تحت آپ نے خوب نقشہ کشائی فرمائی۔ اعلیٰ حضرت فرما دینے یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے۔ میرے کریم نبی دے غلاموں، اے تے یہودی میرے نبی دا وسیلہ پاک دعا مانگ دے رہے، ذرا سن ذرا میرے نبی دے غلاموں، کائنات دے پہلے انسان، سارے انسانہ دے باپ جناب آدم علیہ السلام، آپ نو جدوں رب نے تخلیق فرمایا، جنت وچ آپ دا مقام ہے، رب تعالیٰ نے کچھ چیزاں تو منع فرمایا، جدوں جناب آدم علیہ السلام میرے تے تیرے ابا جان کو لو خطائیں اجتہادی ہو گئی، انہا یاد رکھنا نبی کو لو خطا نہیں ہوندی، نبی کو لو غلطی نہیں ہوندی، کیونکہ نبی معصوم ہوندے، نبی خطاواں تو پاک ہوندے، گناہاں تو پاک ہوندے، اتھے خطائیں اجتہادی آکھاں گے جناب آدم علیہ السلام کو لو جدو بھول ہو گئی، جدو خطائیں اجتہادی ہو گئی، خطائیں اجتہادی دا جناب ایدی نسبت بھی جناب آدم علیہ السلام بل نہیں بلکہ شیطان ول کرانگے، شیطان دی وجہ تو یہ سارا کچھ ہویا۔ جدو آدم علیہ السلام نو رب تعالیٰ نے جنت وچوں زمین تے ٹورے آوے، آدم علیہ السلام دعاواں منگ دے رہے، روندے رہے، اللہ کو لو توبہ منگ دے رہے، دعاواں دی مغفرت گناہاں جیڑا وے مغفرت منگ دے رہے، اللہ کو لو توبہ کر دے رہے۔ میرے تے تیرے ابا جان جناب آدم علیہ السلام اینا روندے نے حتیٰ کہ آنسو گر گر کے آپ دے جیڑا وے آپ دے چہرہ مبارک تے نشان پہ گئے نے، حتیٰ کہ کچھ علماء نے لکھیا آنسوان دی وجہ تو گاہ سگ گئی ہے۔ میرے کریم نبی دے دیوانیوں آدم علیہ السلام انہا روئے نے حتیٰ کہ 350 سال آدم علیہ السلام روندے رہے، آدم علیہ السلام دعاواں منگ دے رہے، رب نے توبہ قبول نہیں فرمائی۔ ایک دن جدو 3.5 صدیاں گزر گئیاں، 350 سال گزر گئے، آدم علیہ السلام اللہ دی بارگاہ چ دعا منگ دینے، دعا کنا لفظاں نال منگ دینے، عرض کر دینے یا ربی اسألوکا بحق محمد صلی اللہ علیہ وسلم لما غفرت لی، عرض کر دینے اللہ 350 سال گزر گئے نے، منو دعاواں کر دیا اللہ میری توبہ قبول نہیں ہوئی، اللہ اج میں تیری بارگاہ اندر دعا کرنا وا، آمینہ دے لال عبداللہ دے لال
محمد مصطفیٰ دا وسیلہ دے کے تیری بارگاہ چ دعا منگنا یا اللہ اے محمد دا صدقہ میری خطا نو معاف فرما دے میری توبہ نو قبول فرما لے میرے کریم نبی دے دیوانیوں رب تعالیٰ دی قدرت مسکرا کے فرمایا انوار محمدیہ امام نبہانی نے لکھیا ہے فرمایا اللہ فرمایا اے پیارے آدم میرے یار دا وسیلہ پاندیاں بڑی دیر مصطفیٰ دے نادا صدقہ پا کے میرے کولوں گناہ جڑا میں توبہ کر لیندا اے پیارے آدم میں یار دے نادا صدقہ صرف تیری توبہ نہیں بلکہ تیری پہلی اولاد تو لے کے قیامتی کے تیری ساری اولاد دی توبہ نو یار دے نادا صدقہ قبول کر لینا سی یار دے نا دا صدقہ تیری ساری اولاد نو معافی دے دینی سی بلکہ رب تعالیٰ نے فرمایا مل محمد وما محمد اے پیاری آدم انہا دسو میرے یار نو تسی کی میں جان دیو اے محمد کونے تسی کی میں جان دیو حضرت آدم علیہ السلام آپ نے فرمایا یا اللہ لما خلقتنی بیہریکا ونفقت فیا من روحکا رفعت راسی فرعیت علی قوائم العرش مکتوبا لا الہ الا اللہ محمد رسول اللہ سبحان اللہ اچھا کہہ لو فرمایا پیارے آدم اے محمد نو میرے یار نو تسی کی میں جان دیو ارگیتی اللہ بہتیاں گلہ نہیں جاندہ انہا جاننا جدو تسا میری تخلیق فرمائی میرے اندر اپنی روح پھونکی اے اللہ مینو جدو زمین تے ٹوریا اے اللہ ایک دن میں سر اٹھایا ہے جدو میں سر اٹھا کے تیرے عرش تے نظر ماریے میں ویکھیا تیرے عرش تے پایا تے ایک تحریر لکھی ہوئی ہے کی لکھیا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ یا اللہ میں جدوں تیرے نام دے نال تیرے یار دا نام لکھیا ویکھیا میں سمجھ گیا جدا نام اللہ نے اپنے نام دے نال اپنے عرش تے دروازے تے لکھیا ہے میں سمجھ گیا اس ہستی نالو زیادہ رب دی بارگاہ اندر کوئی بھی قریبی نہیں ہو سکتا اللہ نو ایدے تو زیادہ اور کوئی پیارا نہیں ہو سکتا رب تعالیٰ فرمایا پیارے آدم بالکل تُسا ٹھیک فرمایا ہے فَعَلِمْتُ أَنَّكَ لَمْ تُزِفْ إِلَىٰ اسْمِكَ إِلَّا أَحَبَّ الْخَلْقِ إِلَيْكَ فَقَالَ اللَّهُ صَدَقْتَ يَا آدَمُ اے پیارے آدم تُسا سچ فرمایا ہے إِنَّهُ لِأَحَبِّ الْخَلْقِ إِلَيَّ اُدْعُونِي بِحَقِّهِ قَدْ غَفَرْتُ لَكَ اے پیارے آدم انہاں دی وجہ تو میں تو انہوں معاف کر دیتا ہے تُوڑی توبہ نو قبول کر لیا ہے اگلے لفظ اللہ وَلَوْلَاهُ مُحَمَّدٌ مَا خَلَقْتُكَ یا آدم اللہ فرماندہ ہے اے میرے سامنے مستدرک الصحیحین جلد نمبر 3 صفحہ نمبر 786 ہے اس تو علاوہ اس حدیث نو بڑے بڑے علماء نے لکھے آئے امام جلال الدین سیوطی
خصائص الکبریٰ وچ لکھیا، امام نبہانی نے حجت اللہ علی العالمین وچ لکھیا، امام قسطلانی نے مواہب الدنیا وچ لکھیا، شفاء السقام وچ موجود، امام ابن کثیر نے البدایہ والنہایہ وچ لکھیا۔ اس تو علاوہ میرے نبی دے غلاموں دیوبندیاں دے حکیم الامت مولانا اشرف علی تھانوی آپ نے اپنی کتاب نشر الطیب وچ لکھے آئے، رب نے فرمایا اے پیارے آدم یار دے نام دا صدقہ تیری توبہ نو قبول کیتا ہے، لیکن انہاں یاد رکھنا اے آدم اگر میں اپنے یار محمد نو پیدا نہ کرنا یوندا اے آدم میں تینوں بھی پیدا نہیں سی کرنا۔ اے آدم تو نہیں بلکہ اگر میں یار نو پیدا نہ کرنا یوندا میں کائنات دی کوئی شے بھی پیدا نہیں سی کرنا۔ اسے واسطے اعلی حضرت فرماتے ہیں وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، جان ہے وہ جہان کی، جان ہے وہ جہان، مل کے سارے کہہ لو جان ہے وہ جہان کی، جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے۔ اے میں نہیں پیا آندا او اللہ دا قرآن پڑھو، میرے نبی دا کلمہ پڑھن والیو، اے نبی پاک دا وسیلہ جناب آدم علیہ السلام بھی پاندے رہے، اے تے گل اللہ دے نبی دی کیتی ہے، میں گل گناہگاراں دی کرا، سیاہکاراں دی کرا، بدعمالاں دی کرا، اللہ دا قرآن پڑھا۔ میرے آقا کریم دے غلاموں جدوں میرے آقا نے اعلان نبوت فرمایا، مکے دے کافرانے مکے دے کافرانے اے آکھیں آئے اسی قرآن نو نہیں من دے، اسی نبی نو نہیں من دے، اگر اسی جھوٹے ماں، اگر اسی جھوٹے ماں، اگر اے نبی سچائے اے دا قرآن سچائے پر اسی انیا اے اللہ اگر تیرا نبی سچائے ساڑھے تے عذاب نازل فرما، پتھران دی بارش آسمانہ تو فرما۔ میرے آقا دا کلمہ پڑھن والیو او دعا منگ دینے، اللہ اگر اے نبی سچائے اسی جھوٹیاں ساڑھے تے عذاب نازل فرما، ساڑھے تے پتھران دی بارش فرما۔ میرے نبی دا کلمہ پڑھن والیو رب تعالیٰ نے فرمایا ما کان اللہ لیعذبہم وانت فیہم، اللہ فرماندہ ہے سونے اے کافران دینے اگر اسی جھوٹیاں ساڑھے تے پتھران دی بارش ہووے، ساڑھے تے عذاب نازل ہووے، سونے تیرا رب نہیں چاہندہ میں انہاں تے عذاب نازل کرا۔ اللہ وجہ کیے فرمایا کملی والیا میں انہاں دیاں گندیاں کرتوتاں ول ویکھا یا تیرے گیسواں ول ویکھا۔ کملی والیا انہاں دیاں کالیاں کرتوتاں ویکھا یا تیرے کالیاں گیسواں ول ویکھا۔ کملی والیا انہاں دے گناہاں ول ویکھا یا تیریاں عطاواں ول ویکھا۔ کملی والیا تیرا رب اعلان کردہ وے، تیرا رب نہیں چاہندہ انہاں تے عذاب نازل کرے۔ کملی والیا عذاب اس واسطے
واسطے تیرا رب نہیں کلے گا کیونکہ انہاں وچ تو موجود ہے کملی والیا پہلیاں امتاں ہوندیاں رہیاں گناہ کر دے رہے اللہ بھاندر بنا دیندا ہے گناہ کر دے نے رب خنزیر بنا دیندا ہے گناہ کر دے نے کدے ٹڈیاں دا عذاب کدے خون دیاں نہراں دا سیلاب آ جاندا ہے کدے کوئی عذاب کدے کوئی عذاب لیکن میں تے تو کیڑا گناہ میں جڑا میں تے تو نہیں پہ کر دے ہر گناہ میرے تے تیرے اندر پایا جاندا ہے لیکن شکلاں نہیں پیاں بگڑ دیاں عذاب نہیں آ رہے اے ساڑے جڑا وے شکلاں نہیں پیاں بگڑ دیاں اسی باندر نہیں بن دے پہ خنزیر نہیں بن دے پہ ایدی وجہ کی یہ میرا نبی آج بھی کائنات وچ زندہ و جوید موجود ہے جدوں تک میرے نبی دا جسم تھے موجود ہے عذاب نہیں آئے گا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں رب تعالیٰ اے شان اپنے محبوب نو عطا فرمائی میرے نبی اللہ دنیا تے نہیں آئے تے جناب آدم بھی میرے نبی دا وسیلہ پا رہے ہیں او خیبر تے یہودی بھی میرے نبی دے وسیلے نال فتح مل دی ہونا نو پتا چلے مصطفیٰ دا وسیلہ پانا ولیاں دا وسیلہ پا کے منگنا رب کو لو اے آج دے اینا سنیاں دا یقیدہ نہیں بلکہ اے مصطفیٰ دی بھی سنت ہے مصطفیٰ دے غلامہ دی بھی سنت ہے اسی آنکھوں گے او کمیں میں اکثر اوقات ایک حدیث پاک چاند جمعے پہلا بھی پڑھی جامع ترمذی اندر موجود ہے ابن ماجہ وچ موجود ہے اور کثیر محدثین نے لکھیا ہے میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ دے اندر کسی نو یاد ہوئے تک چند جمعے پہلے میں حدیث پڑھی سی میرے نبی دی بارگاہ دے اندر ایک نبینہ صحابی آئے عرض کی دی کملی والے اکھاں لین آیا میرے نبی فرمایا اکھاں لینی آنی ہے جنت لینی ہے لوگ آندے نے نبی کار کچھ نہیں سکتا میرے نبی فرما رہے نے اکھاں لینی آنی یا جنت لینی ہے اگر نبی کو اختیار کوئی نہ ہوندا میرے کو کوئی شے نہ ہوئے تو میں کیویں کہہ سکنا کہ شے لینی ہے میرے کو اختیار نہ ہوئے تو میں کیویں کہہ سکنا کسی چیز دے بارے میرے نبی فرماندے نے اکھاں لینی آنی ہے جنت لینی ہے عرض کر دینے کملی والیا ان صحابی دا عقیدہ بیخ آج دا کوئی 14-15ویں صدی دا مولوی ہوندا دھیان دا ہے نبی پاک تسی کیویں کہہ رہے ہو کہ جنت لینی ہے تواڈے کول تے اختیار ہی کوئی نہیں تسی تے کاری معاذ اللہ کچھ نہیں سکدے جنت رب دینی ہے لیکن وہ صحابی سی نا کوئی اور نہیں سی صحابی سی کہتی کملی والیا میں تے اکھاں لین آیا میرا عقیدہ کہ تواڈا کلمہ پڑھیا ہے تواڈا صحابیاں جنت تے رب تواڈا صدقہ دے ہی چھڑنی تے میں تے اکھاں لین آیا کملی والا انج کرو کرم فرماؤ اکھاں میرے منگن تے دے دو جنت اپنی عطا نال دے دو میرے نبی فرمایا چل جا اچھی طرح وضو کر وضو کیتا 2 رکعت نماز نفل برائے حاجت پڑھ نفل پڑھے میرے نبی فرمایا ہون انج دعا مانگ جی میں تینوں سکھاواں گا انج دعا مانگنیاں جی میں سکھاواں گا ان صحابی نے نفل پڑھ کے سلام بھیڑیا میرے نبی دعا دس دینے میرے آقا فرماتے ہیں دعا مانگا اللہم انی اسالوکا یا اللہ میں تیری بارگاہ سوال کرنا وَأَتَوَجَّهُ إِلَيْكَ تیری بارگاہ متوجہ ہونا بِحَقِّ نبینا نبی الرحمہ صلی اللہ علیہ وسلم یا اللہ تیری بارگاہ سوال کرنا تیری بارگاہ متوجہ ہونا وا تیرے نبی محمد مصطفیٰ دے صدقے دے نال تیرے نبی دے وسیلے نال تیری بارگاہ سوال کرنا متوجہ ہونا وا میرے نبی فرمایا اگے اے عد کر
یا محمد جہت بکا الى ربی فی حاجتی، یا رسول اللہ تواڈی بارگاہ چ بھی عرض کرنا وا تسی رب دی بارگاہ چ میری اس جڑا دعا دا وسیلہ ہو تے تسی رب دی بارگاہ سفارش کر دو، اللہم فشفیہ فیا، یا اللہ اپنے یار دی سفارش نو میرے حق وچ قبول فرما لے۔ میرے نبی نے یہ دعا وسیلے والی جدوں سکھائی، اگر وسیلہ بانا شرک ہوندا بدعت ہوندا مصطفیٰ کدے بھی اپنے غلام نو نہ سکھاندے۔ میرے نبی نے فرمایا دعا منگ، یا اللہ تیری بارگاہ تیرے یار دا وسیلہ با کے دعا منگنا۔ صحابی فرماندے نے حالاں اس صحابی نے نبی دے وسیلے نال دعا منگ کے ہاتھ چہرے تے نہیں پھیرے، یار دا وسیلہ پا کے دعا جو منگی سی، یار دا صدقہ رب نے اسے ویلے اکھاں دے دتیاں نے۔ یہ تے نبی پاک نے خود سکھایا، بلکہ نبی پاک دا وصال ہویا دور حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ۔ ایسے حدیث تے راوی نے حضرت عثمان بن حنیف وہ فرماتے ہیں میں حضرت عثمان غنی دی بارگاہ بیٹھا ہویا سا تے ایک بندہ سی حضرت عثمان نال انہوں شاید کوئی کام سی، کدے آندا ہے کدے جاندا ہے، کدے آندا ہے کدے جاندا ہے، تو بڑا پریشان ہے۔ تے میں انہوں بلایا، میں آکھیا یار کی وجہ ہے تو بڑا پریشان ہے؟ کہنے لگا کہ عثمان بن حنیف کی آکھا مینوں بڑا مشکل وچ ہاں تے میں حضرت عثمان غنی دی بارگاہ چ آیا سا سوال لے کے تے آپ نے میرے ال توجہ نہیں فرمائی۔ حضرت عثمان بن حنیف ایسے حدیث تے راوی نے، جامع ترمذی پڑھو، آپ نے فرمایا چل کوئی گل نہیں، آپ نے گل نہیں سنی، تینوں ایک دعا میں سکھانا وا جیڑی میرے نبی نے اپنے ایک صحابی نو سکھائی سی، یہ دعا کر تیری مشکل آسان ہو جائے گی۔ اسی طرح اس صحابی نے وضو کیتا، 2 رکعت نماز نفل برائے حاجت پڑھی تے اے دعا جیڑی میں پڑھی ہے نبی پاک دی، اے دعا اسی طرح پڑھ کے حالان چہرے تے ہاتھ نہیں پھیرے، حضرت عثمان غنی نے آپ اپنے خادم نو ٹوریا، انہوں بلایا، فرمایا کی حاجت تھی؟ عرض کیتی اے حاجت ہے۔ فرمایا تینوں اج تو بعد میری بارگاہ چون دی لوڑ نہیں، کوئی بھی کام ہوئے عثمان نو پیغام ٹور دمی، عثمان اوتھے ہی تیرا کام کر دے گا، کیونکہ تو دعا مصطفیٰ دے وسیلے نال منگی۔ یہ میرے آقا کریم علیہ السلام آخری گل، حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی والدہ سیدہ فاطمہ بنت اسد نبی پاک دی چاچی جان، آپ دا وصال ہو گیا۔ جدوں آپ دا وصال ہویا صحابہ نے آ کے نبی پاک نو دسیا کہ ماتت امو علی شین، کملی والے علی پاک دی والدہ دا وصال ہو گیا۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں، جدوں میرے آقا نے سنیا میرے نبی دیاں اکھاں چوں آنسو آ گئے۔ میرے نبی رو کے فرمایا اے صحابہ انج کیوں نہیں کہندے ماتت ام نبی تواڈے نبی دی ماں دا وصال ہو گیا ہے، اے صحابہ انج کیوں نہیں کہندے تواڈے نبی دی ماں فوت ہو گئی ہے۔ میرے کریم نبی دا کلمہ پڑھن والیو، میرے آقا چلدیاں چلدیاں اپنے صحابہ دے نال سیدہ فاطمہ بنت اسد آپ دی میت آئے۔ میرے آقا میت آ کے میرے نبی نے فرمایا فجالسا عند راسیہا، میرے آقا اپنی چاچی جان دے سرے پاک دے کھول کھڑ بیٹھ گئے۔ میرے نبی نے فرمایا رحمک اللہ یا امی، اے میری اماں تواڈے تے میرا رب رحم فرمائے، اللہ رحمتاں فرمائے۔ کنتی امی بعد امی،
کنتی امی بعد امی. میرے نبی فرمایا اے میری چاچی اماں تسی میری ماں آمینہ تو بعد میری دوسری ماں ہو. میری ماں تو بعد تسی میری ماں ہو. میرے آقا نے فرمایا اے چاچی اماں تسی میرے نال بڑا پیار کر دیاں رہیاں ہو, بڑی محبت کر دیاں رہیاں ہو. تسی آپ بکھیاں رہندیاں سو, منو پیٹ بڑھ کے کھانا کھلاندیاں سو. آپ پرانا لباس پاندیاں سو, منو نئے نئے لباس پہنا دیندیاں سو. آپ جیڑا وے انجی رہندیاں سو, منو عمدہ چیزاں لے کے دیندیاں سو. میرے آقا نے فرمایا اے چاچی اماں اے سارا کچھ تسی اللہ دی رضا لئی کر دیاں رہیاں وہ. اے میرے نال پیار جنت اندر مکان لین لئی کر دیاں رہیاں ہو. میرے آقا نے فرمایا اے میری صحابیات میری چاچی اماں نو غسل دے بو. سیدہ فاطمہ بنت اسد نو غسل دتا گیا. جدوں کفن پہنان دی باری آئی ویکھ میرے نبی دے غلاماں میرے نبی نے اپنی قمیض مبارک اتاری ہے. میرے آقا نے فرمایا اے غلامو میری چاچی اماں نو میری ماں فاطمہ نو مصطفیٰ دی ایک قمیض پہنا دے وہ. میرے نبی دی قمیض پہنائی گئی ہے. پھر جدوں کفن پہنایا جا رہا ہے میرے آقا نے اپنے مونڈے مبارک تو کندھے تو کملی والی چادر اتاری ہے. میرے نبی نے فرمایا اس چادر دا میری چاچی نو کفن پہنایا جائے. میرے نبی دے غلامو اے او چادر ہے جدا ذکر اللہ قرآن وچ کردا ہے. او شانہ والی عظمتاں والی چادر دا کفن پہنایا گیا. ہن میرے آقا فرمایا اے صحابہ جی آقا فرمایا اسامہ بن زید کتھے بے. آقا میں حاضر ہاں. ابو ایوب انصاری کتھے بے. آقا میں حاضر ہاں. فرمایا صحابہ میرا غلام عمر ابن خطاب کتھے بے. آقا میں حاضر ہاں. فرمایا عمر ابو ایوب اے اسامہ اس حبشی غلام نو نال لے کے میری اماں دی میری چاچی ماں دی قبر بناو. لوگو جملہ دینا چاہنا میرے نبی دے غلامو اسی نبی دے صحابہ دے بھی غلام نبی دی اہل بیت دے بھی غلام. جملہ اے دینا چاہنا اوے لوگو قبر فوت ہونے والی علی دی ماں میں قبر بنان والا عمر ابن خطاب. میرے نبی دے غلاموں اور تل کفن پہنایا گیا. جنازہ ادا کیتا گیا. جدو قبر تے لیاندا گیا صحابہ نے جدو قبر بنا لئی جدو لحد تیار کرن دی باری آئی میرے آقا نے فرمایا صحابہ تسی باہر آ جاؤ. صحابہ باہر آئے. میرے آقا آپ اپنی چاچی اماں دی قبر وچ اتر گئے. میرے نبی نے آپ لحد تیار فرمائی. ہن میرے آقا لحد بنا کے اپنی ماں دی قبر وچ لیٹ گئے نے. لوگو اگر جملہ چنگا لگے پھر سبحان اللہ آکھیا جے. جس قبر اندر اللہ دا یار آپ لیٹ جائے پھر وہ قبر نہیں بلکہ جنت دا باغ ہے. میرے آقا قبر وچ لیٹ گئے نے. ہن میرے آقا نے دعا منگی ہے. میرے آقا دعا منگ دینے. میرے آقا دعا منگ دینے. میرے آقا فرما دینے اللہ الذی اللہ الذی یحیی و یمیت. اللہ ہووے جڑا زندہ بھی کرن والا موت بھی دین والا. وہو حی لا یموت.
اللہ ہووے جدے تے کدے موت نہیں آئے گی وہ ہمیشہ زندہ رہن والا ہے اغفر لی امی فاطمہ بنت اسد اے اللہ میری ماں فاطمہ بنت اسد بخشش فرما دے وَلَقِّلْهَا حُجَّتَهَا میرے آقا نے فرمایا اے اللہ میری ماں دی بخشش فرما دے اے او بے جنہ میرے تے بڑی شفقت کیتی ہے میرے آقا فرما دینے بِحَقِّ نَبِيِّكَ وَالْأَنْبِيَاءِ الَّذِينَ مِن قَبْلِي میرے آقا فرما دینے اے اللہ میری ماں فاطمہ بنت اسد بخشش فرما دے اپنے نبی مصطفیٰ دا صدقہ یا اللہ تینوں تیرے نبی دا وسیلہ ہے تینوں تیرے نبی دا واسطہ ہے میری ماں دی بخشش فرما اے اللہ تینوں میرا بھی واسطہ بے میرے تو پہلا آدم نبی تو لے کے عیسیٰ نبی دی کرو ہر نبی دا بھی تینوں واسطہ بے اے اللہ میری ماں دی بخشش فرما دے ہن میرے نبی دے غلاموں میرے نبی نے اپنا وسیلہ بھی آپ پایا بے پہلے نبیاں دا وسیلہ بھی میرے نبی نے پایا ہے پتا چلیا نبیاں دا وسیلہ پانا اے میرے نبی دی سنت ہے ہن میرے نبی نے جدوں دعا منگ لئی میرے آقا فرمایا میرا چاچا عباس کتھے بے آقا میں حاضر ہاں میرا غلام ابو بکر صدیق کتھے بے آقا میں حاضر ہاں میرے کریم نبی نے وکبر اربعہ میرے نبی نے اپنی چاچی اماں دے جنازے تے چار تکبیراں دے نال میرے نبی نے جنازہ پڑھایا پتا چلیا سنیاں دا عقیدہ اے مصطفیٰ دی سنت دے مطابق اسی جنازہ نبی پاک دی سنت دے مطابق پڑھنے آ میرے نبی نے فرمایا چاچا عباس تم ہی آ جا ابو بکر تم ہی آ جا میرے آقا نے انہاں دعا دے نال رل کے اپنی اماں چاچی اماں نو قبر وچ اتارے آئے ہن لوگو میرے نبی دے دیوانیوں نبی پاک دی چاچی اماں میرے نبی میرے مولا علی دی اماں جان دی قبر عمر فاروق بنائیے قبر وچ اتارن والا ابو بکر صدیق اسی نبی دی آل دے بھی نوکرا نبی دے صحابہ دے بھی غلاما پتا چلیا وسیلہ میرے نبی نے آپ اپنا بھی پایا تے نبیاں دا بھی پایا میرے نبی دا وصال ہو گیا بارش نہیں ہو رہی یہ تے نبی پاک دا وسیلہ نا تو آنا نبی دا وسیلہ پانا بدت شرک معاذ اللہ میں صحیح بخاری پڑھیاں جل نمبر 1 تو پڑھیاں کتاب الصلاۃ کتاب المناقب تو پڑھیاں جتے حضرت عباس ابن عبد المطلب نبی پاک دے چاچا جان دے فضائل لکھے نے وہ باب کھولو صحیح بخاری وچ امام بخاری لکھیا حضرت انس راوی نے فرمایا دور دی حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا قحط پہ گیا بارش نہیں ہو رہی حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے چاچو جان حضرت عباس ابن عبد المطلب نو سامنے بٹھایا تے دعا منگ دے نے دعا دے لفظ کی نے عرض کر دے نے یا اللہ اسی انا کننا نتوسل الیک بنبینا یا اللہ اسی تیرے نبی پاک دی زندگی دے اندر تیرے نبی دے وسیلے نال دعاواں منگ دے رہے ہیں جدو بارش نہیں سی ہوندی تے اسی نبی پاک دے وسیلے نال دعا کرنے سا فتسکینا تے یا اللہ نبی پاک دا وسیلہ جدو پانے سا تے تو اسے ویلے بارشاں عطا کردا سی وَإِنَّا نَتَوَسَّلُ إِلَيْكَ بِأَمِّ نَبِيِّنَا یا اللہ
آج اسی نبی پاک دے چاچے نو سامنے بٹھا کے تو میں عمر ابن خطاب تیرے نبی دے چاچے دے وسیلے نال دعا منگدا بارش تے دے دے۔ امام بخاری لکھے آئے میرے نبی پاک دے غلاموں، حضرت انس فرماتے نے رب کعبہ دی قسم فاسقینا قال فیسقون، فرمایا حلا نبی دے چاچے دے وسیلے نال حضرت فاروق اعظم نے دعا منگی ہے، حلا دعا منگ کے ہاتھ چہرے تے نہیں پھیرے، رب نے نبی دے چاچے دا صدقہ بارش عطا فرما دی۔ صحابہ نو نہیں سی پتا کہ وسیلہ پانا شرک ہے، کیا حضرت فاروق اعظم نو نہیں سی پتا کہ وسیلہ بدعت ہے، شرک ہے؟ او فاروق اعظم جنہ دا اتنا اونچا مقام ہے، میرے نبی فرمان اگر میرے تو بعد کوئی نبی ہوندا تے رب عمر نو نبوت دا تاج پہناندا۔ او فاروق اعظم جنہ دین مصطفیٰ کو سکھیا، قرآن نبی کو پڑھیا، حدیث مصطفیٰ کو پڑھی، شریعت مصطفیٰ کو سکھی، اس عمر کو نہیں سی پتا کہ وسیلہ پانا شرک ہے، بدعت ہے۔ حضرت فاروق اعظم نبی دے چاچے دا وسیلہ پا کے دسیا ہے، وسیلہ پانا شرک نہیں، بدعت نہیں، اے ساڑھے نبی دی بھی سنت ہے تے نبی دے صحابہ دی بھی سنت ہے۔ اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے رب تعالیٰ مینوں تانوں حق سن کے حق سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے۔